دا کلام محمد رئیس صاحبا ستاد جن دنیا وقصہ لکما دا عجائب و غرائب دا باب دی مختصر شانی سالکما دا فصاحت و بلاغت دا باب دی یواسینا گل دستالی کما دا استعداد و مؤثر کلام دی وگاٹ ورا مجموعہ لکما چفو صحا او بلاغا خبر کرم چی ورطا ستار یو کلام کرم آیان ادات اللہ بود مجمع سردارا محمود جانانتا